کوئی جوڑ کوئی نہیں. قابل غور چہت پڑھی لکھی گا. قد جاء میں ربی فرمایا بچ قرآن دے صاف آیا. اے قرآن ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین. یہ نا اللہ پاک نے آیت نازل فرمائی ہے. آج آگے سبحان اللہ. قد جاء میں ربی فرمایا بچ قرآن دے صاف آیا. نہ کر بحث تو نور بشر میں ساکوئی دلال کوئی نہیں جوڑ کوئی نہیں. نبی دا کوئی جوڑ کوئی نہیں جوڑ کوئی نہیں. نبی دا کوئی جوڑ کوئی نہیں. دیکھ استاذ غلام سرور انہاں دی یاد دے اندر یا شارن پہ جڑے ویلے انہاں دے مرید بیٹھے جڑے انہاں دے شاگرد بیٹھے یہ انہاں دی فرمائش ہے میں پیش کرے دا بیاں. دیکھ استاذ غلام سرور دیکھ استاذ غلام سرور تو سارے یاد کرے دے کد غم وچ سارے گھر والے کد غم وچ سارے گھر والے بیٹھے رو رو نیر بہے دے. دیکھ استاذ غلام سرور دیکھ استاذ غلام سرور. نہیں فکر تو جلدی چھوڑ ویسے نہیں فکر تو جلدی چھوڑ ویسے گھر والے تو منہ موڑ ویسے گھر والے تو منہ موڑ ویسے. غم تو آدے آرے مانگ سنا غم تو آدے آرے مانگ سنا. پیسہ دا جگر چرے دے دیکھ استاذ غلام سرور دیکھ استاذ غلام سرور. قاری عبدالمجید دھے ایک بار دعا عمران دھے ایک بار دعا کری ساتھ کرا دے یار دعا کری ساتھ کرا دے یار دعا. ایک بار گھر بچیا سونا ایک بار گھر بچیا سونا. پیتے دیا طاقت گے دے دیکھ استاذ غلام سرور دیکھ استاذ غلام سرور.